ساتھے ایہو جیہا وقت وی قسمت رکھیا ہے۔ کیہو جیہا؟ ساڈا جدن وی دل گھبرانا، او ڈھلی دیگر ہسڑ کے بھج پونا تے سجن دے گھر ونج لانا۔ واہ۔ تے انہاں گھر دے تاک نہ بند کرنے، پہلے رستے مل کے باہنا ہک دوئے دے، قاسم ہتھ نپ کے سائے چیر تائیں چمدیاں۔ ہک دوئے دے قاسم ہتھ نپ کے، مہربانی سائیں، سائے چیر تائیں چمدیاں رہنا۔ اور شوقیا، او جیہڑا بندہ ہتھ چمدا ہی نا بھائیا، ہک ٹائم آیا نا، او بندہ ولا کے ٹپن لگا۔ مڑ ڈنگ سدا اکو جیہے نہیں رہندے نا۔ او بندہ ولا کے، ہتھ چمن والا ولا کے ٹپن لگا ہے۔ تے اونوں سد کے آہندا کی ہے؟ آہندا، او پاسا وٹ کے لنگھنا ہے، خیر تاں ہئی؟ پاسا وٹ کے لنگھنا ہے، خیر تاں ہئی؟ مینوں سجن سنجان میں کون ہاں؟ میرے وسدے دور دا چیتا کر، نبھے وقت پہچان میں کون ہاں؟ اور تیری سنگت دا قاسم کتبہ ہاں، نہ بن انجان میں کون ہاں؟ ہاں، کل تائیں میرے ہتھ چمدا، اج تیرے کان میں کون ہاں؟ واہ واہ۔